السلام علیکم دوستو، میں ہاں کاظم تے تسا دیکھتے پے یوٹیوب چینل کچھی ساری جان۔ آج سارے چینل دی پہلی ویڈیو ہے، ضرور دیکھ سو تے لائک کرے سو، چینل کو سبسکرائب کرے سو تے شیئر بھی کرے سو۔ یہ سارے نال علی بھائی بیٹھے سارے بزرگ۔ السلام علی علیکم بھائی کی کریں دے پے؟ بھائی یہ بسم اللہ الرحمن الرحیم اساں جشن امیر المومنین دی تیاری چ اچھا تے نجف اشرفی چ باقی سارے دوستاں کو ساری طرف جشن مبارک مولا دا تے اساں یہ جڑی نیاز تے لنگر دا اہتمام کیتے سارے دوستاں دی بہت مشکور ہیں اساں جنہاں جنہاں اساں نال ہیلپ کیتی ہے لنگر وچ تے نیاز دے وچ باقی یہ ہار کس واسطے؟ ہار دے رہے نہیں انشاءاللہ اساں جتنے ذاکرین مومنین ہو سن پڑھن والے سن خان نے انہوں کو پوائے ہوئے سن تے مولا مشکل کشا دے در تے باپے قبلہ تے انشاءاللہ راتی جشن ہو سی 12 بجے پاکستانی 12 بجے تا سارے تقریباً عراق دا ٹائم جے رہے 10 بجے انشاءاللہ 10 بجے شروع کرے سو تے لنگر بھی ہو سی تے قصیدہ خانی بھی ہو سی مولا کو ماشاءاللہ انتے دیکھو لنگر دا اہتمام تھیا پہ سنال عرفان بھائی بیٹھے ہیں ہاتھ را چاہے سلام بھائی سناؤ تے انشاءاللہ نیاز وہ پروگرام کی نیاز تیاری پروگرام ہے علی بھائی انہیں چاول پکیسے تے واتھا کو انشاءاللہ وہ ویڈیو دکھے سوں ایک آپ پام ہے نا ہوں سکتے ہو اجازت انشاءاللہ اگلی ویڈیو دے نال حاضر تھے خدا حافظ۔